بسم اللہ الرحمن الرحیم۔ مدینہ دی گلی ہے تے علی پور دا تاجدار حضرت پیر جماعت علی شاہ رحمت اللہ تعالی علیہ آپ نے دیکھا کہ یتیم بچہ چھوٹا جا عربی لباس پہنے تو نبی پاک دے گنبد خضرا وال ویکھی جاوے تو روئی جاوے تو روئی جاوے تو روئی جاوے۔ او پیر جماعت علی شاہ جی دے مرید دے پیران تھلے مدینے دے کتے دا پیر آیا۔ آپ نے خبر ملی تے مرید نے ڈانٹ کے فرمایا کتا ڈھونڈ کے لے آؤ۔ کتا آیا تے پیر جماعت علی شاہ لکھاں مریدان دا پیر سید زادہ مدینے دے کتے دے سامنے ہاتھ جوڑ کے بیٹھے نے تو رو رو کے فرما دے ایتھے ہی معاف کر دے، یار نو شکایت نہ لاؤ، یار نو شکایت نہ لاؤ۔ میں انہیں جب پڑھیا کرنا اجڑ چار دی پھرام بدوان دے اجڑ چار دی پھرام بدوان دے میرا گولیاں شمار آ جائیں ایسے واسطے کراؤں میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائیں۔ اتے مدینے دے کتیاں دا بھی ادب کر دے، بچے دے قریب آکے فرما لگے کیوں رونا ہے؟ وہ عربی بچہ پیڑ تے ہاتھ رکھے نا تے کہنے لگا بابا جی ابو العرب پیڑ تے ہاتھ رکھے کہنے لگا بابا جی آج تل دل گدرے میں کھادا کچھ نہیں، پکھنے تانگ کیتا تے رو رہے ہیں۔ فرما دے نے بیٹا گھر جانا امی اڈیک دی عمر گئی ابو کو جا کے کھانا ہی کھا لے۔ گنبد خضرا والوے کے کہنے لگا بابا میں تے نہیں روندا میرا ہویا جو کوئی نہ، بابا جی یتیم بھی ہیں تے مسکین بھی ہیں میرا ہویا جو کوئی نہ۔ آپ اس بچے نے اٹھا کے نا تے جماعت منزل لایا تے لنگر منگوا کے بچے دے سامنے رکھیا۔ 3 دن دا پکھا بچہ بڑے شگف نہ کھانا کھا رہا تے آپ فرماتے نے بیٹا تینوں پتہ ہے میں کون ہوں؟ بچہ کہنے لگا بابا جی میں نہیں پتا کون ہوں۔ فرمایا میرا نام جماعت علی شاہ ہے، میں علی پر سیدہ دا تاجداراں لکھا مریدہ دا پیراں تے سید زادہ تے نبی دی آلہ تے بیٹا ایتھے جو پکھا رہنا ہے تے آ میں تینوں پاکستان نہ لے چلنا، اتھے میں تینوں اماں دا پیار بھی دیواں گا، ماں دا پیار بھی دیواں گا، باپ دا پیار بھی دیواں گا، میں تینوں کپڑے سونے لے کے دیواں گا، روز نواں جوڑا لے کے دیواں گا، کھانا سونا کھلاواں گا، دنیا تیرے ہاتھ چمے گی کہ مدینے دا بچہ آ گیا ہے تے تینوں پاکستان نہ لے چلنا۔ بچے نے اینا سنیا نا تے لکمہ لبا دے قریب لے آکے بچے رکھ دیتا۔ پیر جماعت علی شاہ دا دامن پکڑ کے بچہ نبی کریم دے رو دے لے آیا، کہنے لگا بابا تیرے پاکستان چ ماں دا پیار بھی لبے گا، فرمایا لبے گا، اکھے باپ دا پیار بھی لبے گا، فرمایا لبے گا، اشارہ کر کے کہنے لگا اتھے نبی دا روزہ بھی لبے گا۔ آپ دی چیخ نکل گئی، فرمایا اے اتھے لبدا میں مدینے کھیلنے ہونا سی۔ بچہ دامن چھڑا کے دوڑ گیا تے مڑ کے کہنے لگا بابا رکھے اپنا پاکستان کون، میں اماں بغیر رہ سکنا، ابے بغیر رہ سکنا، کھانے بغیر رہ سکنا، مدینے والے بغیر نہیں رہ سکنا، نہیں مدینے والے بغیر رہ سکنا۔ پتہ لگ گیا یتیم پامیں ادھوں دے ہون، یتیم پامیں اج دے ہون، پل دے در مصطفیٰ تے نے، پل دے سارے در مصطفیٰ تے نے۔ وہ بچہ دوڑ دا جا رہا تو کی کہندا جا رہا؟ اجازت ہوئے تے پنجابی جے سادہ کر کے عرض کراں، بے مرشد نال میں کدے بولے آئی نہیں، مرشد والا بولے سبحان اللہ، ہور اونچا بولو سبحان اللہ۔ بچہ دوڑ دا جاندہ نالے پردہ جاندہ ہے، صدا وصدا ربے تیرا دوبارہ یا رسول اللہ، صدا وصدا ربے تیرا
تبارا یا اچھا بھائی پڑھو یا نہ پڑھو مرضی اپنی ہے اے جڑے بچے اے ذرا تھوڑا فطور کر رہے ہیں مہربانی انہوں ذرا کنٹرول کرو بھائی بہانے والے ہو جامعہ آباد والے ہو بابا جی دی زیارت کرنا والے ہو سخی دا کام ہوتا ہے سوالی دا کٹورا بھر کے بھیجنا تے سوالی دا کام ہوتا ہے صدا دینا آواز گدا رونق دربار کریم است جڑی گداواں دی آواز ہوندی ہے نو سخیاں دے بوہیاں دی رونق ہوندی ہے بھائی چھوڑ دو سیکیورٹی والے بھائی جان بس میں اے دیسی آکھیا بھائی اے زیادہ ڈسٹربنس ہو گئی بس مہربانی فرماؤ مینوں انہاں نال مخاطب ہو دیو تھوڑا جرا سپیکراں تو تھوڑا ادھر ہو جو سپیکراں دے رخ میرے وال برساو کروا دے ذرا سٹیج والے میرے وال نہیں ہے گدا دا کام ہوتا صدا دینا تے سخی دا کام ہوتا ہے بھر کے بھی میرے بابا جی تاجدار چورا شریف فرما دینے کہ سخی دے بوے تو منگتا خالی ٹر جاوے نا منگتے دا کچھ نہیں بگڑتا سخیاں دے بوے نو لاج لگ جاندی ہے اس واسطے سخی بوے تو منگتے خالی نہیں بھیج دے اسی آیا نبی پاک دے بوے دے سوالی بن کے تے جڑا سوالی ہوندا پتہ کی کردا بوے تے کھلو کے او کہندا گھر والے تیری خیر ہوے او نہ توجہ کرے تے کہندا تیرے کاروبار دی خیر ہوے او نہ توجہ کرے تے کہندا تیرے بچیاں دی خیر ہوے جدو آوے نا بچیاں دی باری پھر دل کردا کچھ دے ہی دیواں میرے بچے دی خیر پہ مانگدا ہے مینوں سچی دس تیرے بچے دی خیر مانگے تو خالی نہیں جان دے دا محمد دے بچے دی خیر مانگے سونا خالی جان دے گا جنہوں لگ دا ہے میں جامعہ آباد بیٹھا ہوں روے چوپ جنہوں لگ دا ہے نا میں گنبد خضرا دے سامنے سوالی بن کے بیٹھا ہوں تے میں آیا حضور دے دیدار دی خیرات منگن واسطے او بندہ ہاتھ کھڑا کرے میرے پاس اس طرح نہیں اس طرح نہیں اس طرح کر کے نا اس طرح جو کٹورے بنا لو ہتھاں دے اکھیاں بند کر لو گنبد خضرا شریف دا کر لو تصور سارے تے سارے مل کے میرے نال پڑھیے صدا وصدا ربے تیرا تبارا یا رسول اللہ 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 جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ پھر آیت کدے اتھو ہی ذکر شروع کرانگے آؤ امیر ملت دی بارگاہ چ میں تانوں لے چلا بیلی جماعتی صاحب میرے کانے چ کہن لگے اج ساڈے بیلیاں نوں دس کے جاؤ امیر ملت ہن کی او تے اتنی بڑی شخصیت ہے میں انہاں دی عظمتاں انہاں دی شان جی میں انشاءاللہ ضرور حاضر ہو سا جی امیر ملت علی پور سیدہ میرے سیالکوٹ دا گوانڈ بلکہ اسی اونا دے گوانڈ اونا دا بھلا ہوئے اونا سانو اپنے گوانڈ رکھے دو جماعت علی دو میں سید دونا دا پینڈ علی پور دونے اکو پیر دے خلیفے کسے نے حضور بابا جی سرکار تاجدار چورا شریف نے ایک دن عرض کی تھی حضور ایک پینڈ چ دو خلیفے بنا دیتے جے تے انہاں دیاں پیریاں مریدیاں کیویں چلن گیاں فرمایا کسے کنگال فقیر دے نوکر نہیں محمد دے فقیر دے نوکر نہیں عرض کی تھی حضور انہاں دی پیری مریدی کینج چلے گی دو سید ایک پینڈ چ خلیفے بنا دیتے جے آپ نے فرمایا جگ ویکھے گا ایک کلو امیری نہیں مکن لگی تے دوجے کلو فقیری نہیں مکن لگی ایک دی امیری نہیں مکنی تے دوجے دی فقیری نہیں مکنی
میری ملت دے نوجوانوں امیر ملت علی پر شریف دے قریب ایک گاؤں ہے، میں تے کئی مرتبہ تقریر کرنے واسطے بیان کرنے واسطے گیا، چک قریشیاں چک ہاشمیاں جی چک ہاشمیاں چک قریشیاں، انہوں دو میں نے بعد دفعہ لوگوں نے آکھیا کہ انہوں دونوں کہندے نے جو چشا جی فرما رہے چک قریشیاں اس مقام تے حضور بابا جی سرکار تاجدار چورہ شریف تشریف لے آئے تے کسے دسیا کہ چورے والے بابے آئے نے، اے حضرت پیر جماعت علی شاہ صاحب زیارت لی گئے، پہلی دید کیتی تے دل دے دیتا بابا جی سرکار بیعت کیتا، چورہ شریف حاضری ہوئی نا، میں اختصار نہ چند باتاں بس سنانی ہے تو انہاں دے ادب دیاں یاد رکھیو، بے ادبا مقصود نہ حاصل تے نہ درگاہ ٹوئی، باوج ادب دے منزل اتے پہنچ سکے نہ کوئی، جیڑا منزل تے پہنچے ادب نہ لی پہنچے۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب امیر ملت جتنی دیر چورہ شریف دی بستی چ رہندے سن اپنے پاؤں چ جتی نہیں سن پہن دے۔ میں کتابہ دے اندر پڑھیا کہ آپ جدو علی پور شریف تو عرس مبارک تے چورہ شریف جاندے سن تے مریداں نو فرماندے سن خالی بوریاں لے کے جائیو، مریداں نے خالی بولیاں کندھے تے رکھنیاں جانیاں، چورہ شریف جدو عرس مبارک ختم ہو جانا تے او جڑے چورہ شریف دی روٹی دے چورے ہوندے سن نا، چورے دے چورے او زمین تے پے ہونے تے پیر جماعت علی شاہ صاحب نے مریداں نو فرمانا او جڑی روٹی دے چورے نے نا، چورے دے چورے اے بوریاں چ بھر لو، او مریداں نے بوریاں چ بھر لینے، ایک دن آپ چورے پہ بھر دے بوریاں وچ تے حضور بابا جی سرکار قریب تو گزرے، فرماندے نے جماعت علی یہ کی پیا کرنا ہے؟ عرض کیتی حضور چورے دے چورے کٹھے کر کے علی پور لے جانا، اتھے جدو عرس مناوا نا تے میں اپنے لنگر وچ اے روٹیاں چورے دیاں پیس کے پا لینا، حضور میرا لنگر کدے گھٹیا ہی نہیں تے سارا سال بھی اسی کھانے ہیں، حضور برکت ہو جاندی۔ بابا جی فرمان لگے ادھر آ میرے سینے لگ، سینے لگا کے فرمان لگے تو محمد دے فقیر دا نوکر ہے، فقیر محمد دا نوکر ہے۔ آپ فرماتے نے جا جماعت علی شاہ قیامت تک جڑا تیرے بوئے دا لنگر کھاوے گا دی بھوک بھی مک جائے گی تے دکھ بھی مک جائے گی۔ پیر جماعت علی شاہ صاحب اور آج بھی علی پور سیدان دے سارے پیران اعظام چورہ شریف تے تاجدار چورہ شریف دے ادب احترام تے پیار اونجی کر دیں۔ حضور میں اپنے شیخ کامل حضور یوسف المشائخ میری جان میرے ایمان تے میرے دنیا قبر و حشر اندر ہر چیز دے مالک اور نگہبان میرے حضور یوسف المشائخ حضرت پیر سید محمد کبیر علی شاہ صاحب گیلانی چوراہی رحمت اللہ علیہ آپ دے لبا چسریا فرما دے میں چھوٹا سا جدو حضرت پیر سید علی حسین شاہ صاحب رحمت اللہ علیہ میں چورہ شریف دی گلی چ پھردیاں ویکھیا تے آپ فرما دے میں عرض کیتی حضور کدوں آئیو تے آپ فرما دے میں 19 دن ہو گئے نے چورہ شریف آیا تے اجے سرکار دی زیارت نہیں ہوئی تے میں چورہ شریف دی گلیاں چ پھری جا رہا ہوں، میں بابے دی گلیاں چ پھری جا رہے اجے زیارت دی اجازت نہیں ہوئی، اجے ملاقات نہیں ہوئی، 19 دن ہو گئے تے اج مرید آواں نا پیراں دے دروازے تے پہلے فون کر کے ہوندے نے بابا جی میں آ رہا تے میرا ٹائم ذرا مخصوص رکھیا جائے تے میرے کول ٹائم تھوڑے میں واپس بھی جانا ہے نا، پر انہاں دا ادب ویکھو جڑے کھٹیاں کھٹ گئے ہیں، کوئی ورلیاں موتی لے تریاں، او کوئی ورلیاں موتی لے تریاں، انہاں دا ادب ویکھو کیویں ادب کر دے۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ امیر ملت رحمت اللہ علیہ گھر بیٹھے تھے، ارادہ بنیا میں چورہ شریف پیران دی زیارت ہی نہ کراواں، ٹرن لگے تے اماں جی روٹیاں پہ پکاندے سن سیدزادی تے عرض کیتی امی اجازت ہوئے تے چورہ شریف پیران نو ملاواں، تسی بھی بیٹھے ہو اپنی اولاداں نو ماواں بہناں بیٹیاں نو بھی کہاں گا اپنی اولاداں نو پیر خانے بھیجیا کرو۔ اج دے اس پرفتن دور دے اندر ایمان انہاں دے سلامت ہے جڑے کسے ولی دے ہاتھ چ ہاتھ دتی بیٹھے نے، ورنہ تسا ویکھیا ایمان ڈول گئے نے لوگاں دے، عقائد ڈول گئے نے لوگاں دے۔ یاد رکھیو دنیا دا اے جڑا تسا پنڈ پہرے دار رکھیا ہوندا نا او تواڈے مال دی حفاظت کردا، مرشد ایمان دی حفاظت کردا، اپنے ایمان دا کو پہرے دار بیٹھاؤ۔ اگر اپنے ایمان تے عقائد بچانا چاہتے ہو تے اپنی اولاداں نو پیر خانے لے کے جایا کرو۔ صوفیات اہل تصوف فرماندے نے 40 دن دے اندر اندر جڑا مرشد دی زیارت کردا رہے انہوں دنیا قبر و حشر چ کوئی غم نہیں آ سکتا، تے جے آ جائے تو مرشد نو پوچھ سکتا سرکار میں دید کر کے گیا سا میرے تے دکھ کیوں آئے، کم از کم 40 دن ایک باری مرشد خانے دی زیارت ضرور کریا کرو۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب امیر ملت رحمت اللہ علیہ نے امی نو عرض کی تھی امی اجازت ہوئے تے چورہ شریف پیرانو میلا ماں سیدزادی روٹیاں پہ پکاوے تے ماں جی نے فرمایا شاہ جی روٹی کھا کے جائیو، عرض کی تھی اماں جی سفر بڑا دوراڈا ہے تے اجازت ہوئے تے کدھر راہ چی نہ کھا لواں، امی نے اجازت دی تھی تے ٹورے تے چورہ شریف ہی چلے گئے۔
کتھے علی پور سیدہ نارووال ضلع سیالکوٹ ضلع کدھرے ساڈا پسرور دا علاقہ تے کتھے ضلع اٹک دا چورا شریف جنہ چورا شریف دی زیارت کی تھی انہوں نے پتہ جنہ نہیں پتہ مرض کر دے میں چورا شریف دے باہر ایک پانی دا نالے اس علاقے دی زبان چونوں کسی کہندے نے او کسی بابے چورے والے دی کرامت ہے کہ پانی اس مقام تو نکلے کہ پتھری چو مخصوص جگہ تے اتھے اج بھی بیمار پانی پی لبے تے اللہ شفا دے دے کسی تے پہنچے نا حضور امیر ملت تے ادھروں حضور بابا جی سرکار فخر محمدی دا شہنشاہ تاجدار چورا شریف حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی رحمت اللہ علیہ بھی آگے پیر تے مرید دی ملاقات کسی تے ہو گئی تے مرید نے مرشد دی قدم بوسی دست بوسی کی تھی تے بابا جی حضور فرما دے جماعت علی بھوک لگی عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے بابا جی سرکار نے اپنی بغل وچ 2 گرم روٹیاں دے کے فرمایا جماعت علی روٹی کھا لیں امیر ملت فرما دینے میں روٹی کھائی جاواں کسیدہ پانی پیوی جاواں نالے خیال آیا تے چلہ کوئی نہیں تندور کوئی نہیں بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے فرمایا جماعت علی کی پیا سوچنا ہے عرض کی دیلا جے پالا میں سوچ رہے ہیں یہ گرم روٹیاں کتھوں آ گئیاں فرمایا چپ کر کے کھائی جاؤ یہ کدھروں نہیں آئیاں جڑیاں ماں دیاں پک دیاں چھڑے آیا سے میں وہی جا کے لے آیا وہی جا کے لایا گرامی قدر حضرات میاں صاحب فرما دینے مالی باغ دی راکھی کردہ پھل کچے ہون یا پکے پیر مریداں دے سر تے رہندے نیتوں ہون جے سچے او میرے ملت دے نوجوانوں پیر جماعت علی شاہ صاحب اپنے مرشد خانے تے مرشدہ اتنا ادب کر دے سن کہ ایک دن نا او قصیدے تو بابا جی سرکار دی گھوڑی نو غسل کرایا جیڑی گھوڑی تے بابا جی سفر کر دے سن تے گھوڑی نو لے کے ٹورے جا رہے تے بابا جی دی نگاہ اٹھی آپ ایک فرما دے جماعت علی گھوڑی تے بڑی سونی نوائیا تے آپ اپنے علاقے دی زبان چ بول کے کہنے لگے حضور میں نو گھوڑے نوان دا والی بڑا ہے اپنے علاقے دی زبان چ نا علی پور سیدہ دی فرمان لگے حضور میں نو گھوڑے نوان دا والی بڑا ہے بابا جی فرما دے ادھر میرے سینے لگا کے ایک کی نگاہ کیتی تے ولایت دی ساری منزلاں طے کرا کے فرما دے تینو گھوڑے نوان دا والے ماں نو ولی بناون دا والے تینو گھوڑے بناون دا والے تے ماں نو ولی بناون دا والے پھر او ولایت دا تاجدار بنایا او تاجدار بنایا لوگ فرد ملت ہوندے نے او امیر ملت بنایا لوگ فرد ملت او امیر ملت بانی پاکستان ہے میری ملت دے نوجوانوں ابو العرب کیڑا کیڑا القابات و سباب واسطے کرا جی جی لوگ کہندے نے ختم نبوت دی بھی گل کر دیو کر دیاں کردار دسا تانوں حضور بابا جی سرکار دے اس نوکر سیدہ دے تاجدار تے امیر ملت دا کردار میں تو ہانو ختم نبوت دے حوالے نال بھی جدوں غلام احمد قادیانی لعنتی مرزے نے نبوت تے ڈاکہ ماریا نا میرے نبی دی ختم نبوت تے ڈاکہ تے اس ویلے پتہ 2 بابے اٹھے ایک پیر مہر علی شاہ گولڑے دا تاجدار تے ایک علی پور سیدہ دا تاجدار او مرزا غلام احمد قادیانی لاہور آیا تو دے گھر دے سامنے ڈیرے لالے بابے نے ڈیرے لالے آپ نے فرمایا او ختم نبوت کانفرنس کریے 40 روزہ کانفرنس کی تھی لکھاں لوگ آئے ایک بیلے خطاب پیر مہر علی شاہ صاحب دا تے ایک بیلے خطاب حضور امیر ملت دا ایک دن آپ خطاب کر رہے تھے آپ نے فرمایا مرزا قادیانی لانتی اے روزانہ کوئی نہ کوئی پیشن گوئی کر تے سچی ایک نہیں ہوندی آپ نے فرمایا اساں کدے کیتی یعنی آج کرن لگے ہیں آپ نے فرمایا لکھاں دا اعتماسی حضرت پیر جماعت علی شاہ صاحب امیر ملت رحمت اللہ علیہ نے فرمایا سنو لوگو آج علی پور دا تاجدار امیر ملت پیر جماعت علی شاہ اے اعلان کر کے چلیا کہ آج مرزا قادیانی دی زندگی دی آخری رات آج نے مر جانا ہے پیر جماعت علی شاہ امیر ملت نے جدو جملہ فرمایا اس ویلے پیر مہر علی شاہ صاحب سیڑھیاں پہ چڑھ دے سٹیج سے آ رہے اچانک پیر مہر علی شاہ سیڑھیاں اتر کے واپس سے ٹور پہ امیر ملت بیک کے فرما دینے شاہ جی مینوں کلیاں چھڑ کے ٹر چلے ہوں حضرت پیر مہر علی شاہ مڑ کے کہنے لگے شاہ جی میں شکار کرن آیا سا تساں پہلے ہی کر لیا اے ساڑھے بابیاں دا شکار سی لانتی او امیر ملت نے شکار کیتا مرزا غلام احمد آپ نے فرمایا پیر مہر علی شاہ مڑ کے کہنے لگے شاہ جی میں شکار کرنا ایسا تو تھا پہلے ہی کر لیا ہے
پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دا کردار ختم نبوت دے حوالے نال دو بابے پیر میر علی شاہ تے حضرت پیر سید جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ. آؤ آخر تک پرید دی گل سناواں تے میں اجازت الحمدللہ میں جدوں نہیں جی وہ پھر زیادہ ہو جانا پھر کدے عرض کر دے گا اجا پیر باہو دے دربار دے لو جی ایک کہندے نے حضرت پیر باہو دے دربار دی بھی ایک حاضری لگوا دیو تے میں او جڑی میں گل کرن لگا اس حوالے نال آخری شعر سن لو تے پھر وہ واقعہ سن لو تے بس میں اجازت چاہوں. سبحان اللہ. نہیں میں نہ دبی احساس ہے اپنا بھی میں کہڑا کوئی آج ہی تقریر کر کے فوت ہو جانا کل بھی کرنی ہے میں کل بھی دو کرنی ہے. میاں صاحب نے فرمایا آپ فرماندے نے بس کر بندیا نہ کری اتنی جڑی کرنے وچ نہ آوے تنگ پوے مت سننے والا تے قدر تیری نہ پاوے. بولنا انہا ہی چاہیے جنہ ہضم ہو جائے ٹھیک ہے نا جی. بس میں مختصر ایک ہی دو باتا بابا جی جب اینا دبی جلدی حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ دی مرید نہیں سی پیار بڑا کر دی سی اپنے مرشد کامل نال. ہر ویلے مرشد دا تصور گھر چ کھیر پکا رہی ہانڈی وچ نا مٹی دے برتن ہوندے سن تے کھیر پکا رہی. شوہر قریب بیٹھا تے مائی جدو کھیر پکاوے نا تے وچ چمچا ہلاوے نا تے کھیر دا تے نالے ہر چمچے دے گیڑے تے پتہ کی آکھے پیر اوکھے ویلے کام آوندے نا. اپنے شوہر نوں سنا کے آکھے پیر اوکھے ویلے کام آوندے نے پیر اوکھے ویلے کام آوندے نے پیر اوکھے ویلے کام آوندے نے. انہیں چمچ دو نہ ہلایا تے ہانڈی دا پیندا ٹوٹ گیا کھیر ساری پر او چمچا ہلائی جاوے اندھیرے چ انہوں پتہ نہ لگا چمچا ہلائی جائے تے آکھے پیر اوکھے ویلے کام آوندے نے پیر اوکھے ویلے کام آوندے نے پیر اوکھے ویلے کام آوندے نے. نوجوان جدو کھیر پکا کے انہیں ہانڈی اتاری تے کھیر کھادی نہ تے انہیں ویکھا تے تھلے پیندا ہی کوئی نہیں. اے حیران گئی اس گل دی کہ ہانڈی تے وچوں کھیر رڑی کیوں نہیں پیندا بھی کوئی نہیں پیندا ٹوٹ گیا کھیر نہیں رڑی. نوجوان جڑے ویلے رات نو لیٹی پیر جماعت علی شاہ صاحب خاؤ دے اندر آئے آپ دا ہاتھ مبارک زخمی ہے. عرض کر دیئے شاہ جی ہتھاں نو کی آیا فرمایا چلی ہو گئی ہیں نالے پیندا ہی لائی توڑی جانی سائیں نالے کہندی سا پیر اوکھے ویلے کمی ہوندے نے. فرمایا تیرے ہانڈی دے پیندے دی جگہ ہاتھ رکھ کے کھلوتا رہے ہوں نالے فرمان لگے ایتھے کینی ہے پیر اوکھے ویلے کمی ہوندے نے. فرمایا قیامت عالم دے کینو اوتھے دساں گا پیر کیویں اوکھے ویلے کمی ہوندے اوتھے دساں گا پیر کیویں اوکھے ویلے کام آوندے نے پیر کیویں اوکھے ویلے کام آندے نے. آؤ آخری شعر حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ دی جڑی گل سنائی اے ساری گلاں دا نچوڑ پیر باہو دے قلم دی نوک تے رکھ کے عرض کراں لو انشاءاللہ اے سنو تے باقی گلاں پھر ادھار رہیاں. عارفاں دے سلطان نے فرمایا کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی وانگن چھٹے ہوئے او میل اپھی کر دے وے چیٹاؤں وچ ذرا میل نہ رکھے او سیکواتے میرا مرشد ویسے مینوں بچ نگاہ دے رکھے او جم جم جیوے میرا مرشد باہو جیڑا لولو دے بچ ویسے. اے کہہ رہے او میں چورہ شریف حضور عرس مبارک تے پڑھیا سی بابا جی دا حکم سی کہ پڑھو تے او میں پڑھیا تے اے کہندے نو سانو بھی سنا دیو. میں مایا پڑھیا کوئی چٹا باداموں سی کوئی چٹا باداموں سی اے جو دیا میں نہ کر مویا مٹی بھی غلاموں سی اے جو دیا میں نہ کر
مویا مٹی بھی غلاموں سی میں آواں گا انشاءاللہ اللہ تعالیٰ میری توڑی حاضری